لایا ہوئے گا اللہ دی بارگاہ اندر انہاں بندیاں دیاں سفارشاں کرنگے عرشاں والا رب حجر اسود رکن یمانی دیاں سفارشاں نو قبول کر کے اللہ انہاں دے گناہاں تے معافی دے کلم پھیر کے اللہ جنت حقدار بنا دے گا دعا کرو اللہ پاک توفیق دے اللہ اکبر او سونےو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اوتھے نال ایک مقام ملتازم بھی ہے مقام ملتازم بھی ہے او کیڑی جگہ تے مقام ملتازم میں حجر اسود تو لگ کے بیت اللہ دے دروازے تک بیت اللہ دے دروازے تک جنی جگہ ہے انہوں ملتازم کہندے نے جندہ معنی ہے چمڑن دی جگہ اللہ کو اللہ اللہ او سونے ہو اللہ دی قسمیں میرے نبی نے فرمایا صحابہ جدوں بندہ ملتزم دے کول کھڑا ہوندا تے انج کر کے کھاتا تا کردا نظرات آوندیاں نے تے سینہ بیت اللہ دے نال نال فٹ ہو جاندا ہے سینہ بندے دا بیت اللہ دے سینے نال فٹ ہو جاندا ہے تے ٹھنڈ تے اوتے ضرور ہی پیندی ہوئے گی مزہ بڑا آندا ہوئے گا جدوں انج کر کے ہاتھ بندہ پاندا ہے یقین کرو چیخاں انسان دیا ایٹومیٹک ہی نکل آندیاں نے نظرہ تا ہاتھ تا اور سینہ بیت اللہ دے سینے نال فٹ تے ٹھنڈ تے ضروری پیندی ہے نا پھر اللہ اکبر کیسی ٹھنڈ اللہ سونیا سب نو دکھا دیکھ اللہ سب نو دکھا دیکھ اللہ اکبر کیا بات ہے جدوں بندہ اتھے پہنچ دا یقین کرو میرے نبی نے فرمایا جڑا بندہ جاندا ہے نا بیت اللہ تے پہلی نظر پیندی اللہ پہلی نظر دے نالی زندگی دے گناہاں تے معافی دے کلم پھیر دیندا ہے کیا بیت اللہ اللہ اکبر تے بابا جی آندے نے اپنے بوئے وچ بیٹھ کے اللہ اے اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے اللہ اپنے بوئے وچ بیٹھ کے رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے میرے نبی نے فرمایا صحابہ جیڑا بندہ ملتزم نال لگ کے دعا کردا ہے عرشاں والا دعا رد کردا ہی نہیں میرے نبی نے فرمایا صحابہ جیڑا بندہ اوتھے نال چمڑ کے دعا کردا ہے عرشاں والا رد کردا ہی نہیں اللہ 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 تے پھر بابا جی نے کیا اللہ اللہ اپنے بوئے وچ بیٹھ کے سانو رو لین دے